ملک پاکستان دی مایناز شخصیت شہنشاہ ذکر فضائل مصائب آل محمد بابا سید شفقت رضا شاہ چاندنا سادات انہاں دے بعد بحر المصائب مصور غم باران مصائب سید الزاکرین عزت ماب قبلا بابا سید احتشام بادشاہ بخاری آف جنگ انہاں دے بعد جناب لیاقت حسین سمندوانا ذریت عمران شیرازی ملے غلام جعفر تیار بیرا پرسن بارزمت آل محمد بابا زبلن تر صلوات اللہ بابے مشتاق شاہ دے دشمنوں نو تباہ تے برباد کرے جویں مایا کھڑا نہ تہاڈے سامنے اے ذکر دا صدقہ ایندے سامنے نہ ایندا سایہ کھڑے ایک گل کر جے قدر حسین دی لوک کریں دے جے قدر حسین دی لوک کریں دے گل من لین دے سلا دی نہ لگ دے تیر جنازیاں وچ نہ روندی دھی زہرا دی مومنوں میں سیداں غریباں مسافراں امام حسین دا چھوٹا ذاکراں میریاں دھیاں ان پتر کوئی نہیں میری والدہ بیمار ہے 800 روپے دی روز دی دوائیاں دی لا لا کے میں بھکھویا پیاں اج میرے گھر دا یہ حال ہے میریاں دھیاں پڑن بھکھیاں گئیں نظر اللہ نیاز حسین پاک زہرا دا خون سمجھ کے میری مدد کرو امام زمانہ تانوں اجر دیسی شہر زہرا تہاڈے تے راضی ہوسی ساریاں میریاں دھیاں بیٹھیاں وے پاک زہرا دیاں کنیزاں وے مینوں پاک زہرا دا حصہ دیو تہاڈے پتراں نوں دعا یا رب محمد و آل محمد یا حسین ابن علی غسنی یا حسین ابن علی غسنی یا حسین ابن علی غسنی میرا اللہ بحق جناب سیدہ ذکر پاک نو قبول فرما بارگاہ معصومین وچ مومنین و مومنات دے پرایا ایک ایک قدم تے اجر عظیم عطا فرما بانیان مجالس واجب الاحترام بابا مشتاق حسین شاہ صاحب دی سائی و محنت منظور و مقبول فرما رزق مال جان اولاد وسعت عطا فرما جو مومن بیمار ان صحت جو بے اولاد ان اولاد عطا فرما آخری دعا ہے ہر شیعہ سنی عزادار مدنی تواجب جتنے دست دعا بلند ہو سکیں جتنی بلند امین اکثر دو مالک حادی برحق حجت دوران شہنشاہ کائنات امام الاسر امام زمن جلد ظہور فرما رب صلی علی محمد و آل محمد صلوات بر محمد و آل محمد ماشاءاللہ عظیم اجتماع ہے میرے ایمان جتنے بیٹھے ہو صلوات سارے نو یاد ہے سارے بندے کوشش کرو بابا زے بلند صلوات پڑھو جائے اگر اجازت دیو تو مجلس پاک دا آغاز معصوم دے ایک فرمان تو کرا چا معصوم تے کسے بندے سوال کیتا بھائیان معصوم تو کسے بندے پوچھیا جے مولا اے دساؤ دنیا تے کنجوس کون ہو گئے توجہ ہے سارے سرمان مولا دنیا تے کنجوس کون ہو گئے کنجوس دی تعریف کیا ہے کنجوس دی ڈیفینیشن کیا ہے معصوم فرمایا یاد رکھ اللہ دی اس پوری کائنات وچ اس بندے تو بڑا کنجوس کوئی نہیں جن دے سامنے اسا 14 دا نام وی تے صلوات خندہ پیشانی نال نہ پڑے نعرے تکبیر اللہ اکبر نعرے رسالت یا رسول اللہ نعرے حیدری یا علی علیہ السلام ختم قرآن دے ثواب حلالی حرامی دی پہچانے جس بندے دے ہتھاں دا مالک علی اے ہتھ بلند کر کے اچانا رہے حیدری یا علی علیہ الصلوۃ والسلام حسینیت تھوڑے بندے بولے زندہ باد ضرور رکھے کرو جو حسین نو زندہ باد کراون واسطے علی دی دھی دا خرچہ بڑھاوے جڑا بندہ شیعہ ہے دل وچ حسین ہے وہ زندہ باد ضرور رکھے سب بولو حسینیت زندہ باد یزیدیت
مردباد دشمن اہل بیت تے لعنت، بے شمار جڑا نہ کرے اس تے بھی لعنت، بے شمار ایک صلوات پڑھو تے سارے بلند آواز نال پڑھو، جی اچھی تو بس ایک جکی پڑھ کے ویکو جا سارے، ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، محبت بھری صلوات السلام علی رسول الکریم اشراف الانبیاء والمرسلین سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا مجلس حسین دا مقصد کسی دی دل آزاری، بولو تو سو، کسی نو پریشان کرنا نہیں، بلکہ مجلس حسین دا مقصد ہوندا ہے بھائی ذاکر ہوئے، وائز ہوئے، خطیب ہوئے، مولوی ہوئے، مفتی ہوئے، مرتکب ہوئے، ان دا حق بنتا ہے بھائی ممبر پاک تے آ کے لاؤڈ سپیکر دی آواز تے جتھوں تک اس دی آواز پہنچے وہ لوگوں کو پیغام دے، لوگوں کو میسج دے، لوگوں کو دساوے جو حق کیا ہے اور باطل کیا ہے، تھوڑی تھوڑی زبان ہلے سو تو میں گزارش کر سکتا بھائی حق کی ہے بات چل جائے زبان ہلا جی میں سلام کرنا تو جنہیں سر ہلا چھوڑا میں جملہ اور سونا کر کے آخر بھائی ذاکر مولوی خطیب دا حق ہوندا ہے لاؤڈ سپیکر تے کھلو کے جتھوں تک اس دی آواز پہنچے اپنی آواز دے ذریعے شاہ جی لوگوں نوں دساوے سمجھاوے پیغام دے جو یزید دا کردار کیا ہے اور حسین دا کردار حیدری بھائی یزید کون ہے حسین کون ہے چلو دو چار بندے ہلے میں تاڑی کھلا جنہیں سیر ہلا چھوڑے زبان حرکت نہیں دیتی میں چاہنا ہوئی شامل ہو جائے میں جو ذکر پاک جی بولنا سواب ہے نا ذاکر مولوی خطیب دا حق ہوں دے لنگر حسین دا کھان دے حسین دے ممبر تے کھلو کے جتھوں تک اس دی آواز پہنچے اپنی آواز دے ذریعے لوگوں نوں دساوے سمجھاوے پیغام دے وے جو یزید دی اما دا کردار کیا ہے حسین دی ماں دا احترام کڑ جی گیا بھائی یزید دی ماں دا کردار کیا ہے حسین دی ماں دی عزت عظمت شان توقیر کیا ہے چلو ذرا محفل حسین ہو گئی ہے
میرے دل چاہتے بھی چار چاند لگ بنے ذکر حسین وچ ایک بات ہور سونی کری کرا ذاکر خطیب دا حق کون دے لنگر حسین دا کھان دے حسین دے ممبر تے کھلو کے لوگوں دا صاحب جو رضی اللہ کون ہے سر نہ ہلاؤ یار زبان ہلاؤ چا بھائی رضی اللہ کون ہے لعنت اللہ کون ہے علیہ السلام کون ہے چلا پیر بکر چاہ جی میں جھانگ دی پنجابی بولا نا بنا جو سا جائے ہر بندہ بول پوے ذاکر خطیب دا حق ہوندے لوکاں دا ساوی اللہ راضی کہندے اوتے اللہ دی لعنت کہندے اوتے اللہ دا درود و سلام کہندے اوتے ہاتھ کھڑا کر کے حیدری کم از کم پانچ بندے میں بھی سنی بیٹھا کیا بات ہے تہاڈے معیار سماعت دی بڑا حسین سن کے بیٹھے لیکن کچھ بندے ہیں جڑے سر بھی ہلے بیٹھے مینو اللہ میں عباس دی عزت دی قسم شفقت سے آپ نے کلو نہیں کھڑا تھا چھویں امام تو چاچا بندے پوچھے معصوم تو مولوی تو نہیں پوچھیا امام تو بندے پوچھے مولا اے دساؤ جیڑا بندہ تہاڈے دادی علی دا فضل سندا ہے بعد خوش ہوندا ہے بعد بولیندا ہے بعد زبان ہلیندا ہے بعد زبان حرکت دیندا ہے سیر نہیں ہلیندا زبان ہلیندا ہے مولا اس کو بولن دا اجر ثواب ملدا ہے چھویں امام فرمایا بندہ میرے دادی علی دے فضائل وچ خوش ہو کے فقط اتنا اونچا بولے کہ اس دی آواز 70 قدم تے پہنچ ونجے بعد یاد رکھ قبر وچ سوال ہو جاوے دے دوران اس دی جگہ تے یا میں بولے سا یا میرا دادا علی ابن ابی طالب جب جڑا بندہ بول سکتا ہے زندگی ہوئے تھوڑی حسین دی عمر راضی ہو اللہ سلامت رکھے ماشاءاللہ اللہ سلامت رکھے بس بات ختم بھائی میں آ کے ہاتھ بھی لڑانی لمبا پڑھنا ہی نہیں میں ایک حدیث پڑھی جناب کے سامنے گل کی اللہ دے نبی ہوں بات لمبی تو سا کرا دے میرا پروگرام کون نہیں آدم کو لے کے شادی نہ آدم علیہ السلام کو لے کے عیسیٰ علیہ السلام تک 1,23,999 نبی آئے ان سب معصوم نبی ہوندا ہی معصوم ہے نا کوئی صاحب کتاب ہے کوئی صاحب قلم ہے لیکن آدم کو لے کے عیسیٰ تک کسے نبی واسطے اللہ نہیں آکھیا جو میرا نبی اس ویلے تے نہیں بولن جب تک میں اللہ نہ آکھاں اے فقط شرف حسنین کے نانوں میں جن دے واسطے اللہ کہ میرا محمد اس ویلے تے نہیں بولے رہی نہیں جب تک میں اللہ نہ آکھاں او نبی مسجد وچ بیٹھ کے تے سر کھڑے چھوڑے زمین تے بیٹھ کے نہیں ممبر تے بیٹھ کے چلو میں یہ سمجھاوا جو بچے ہی میری گل سمجھے بھائی انجا کم مسجد نبوی چ بیٹھ کے شادی ممبر تے بیٹھ کے نبیاں سلطان بیٹھے پڑھتے مجلس موجود نہ ہے ولایت علی ابن ابی طالب جیڑا بندہ بول سکتا حیدری ذاکر دنا ہے محمد مصطفیٰ خیر اس حیدری ذاکر دنا محمد مصطفیٰ جگہ مسجد نبوی ممبر مسجد نبوی دا موجود دا بولو تو صحیح ولایت علی ابن ابی طالب اور چاچا علی داد خان میں ممبر دی عزت دی قسم ہے مجمع بھی عام منائی جی نبی دے سامنے سامعین بیٹھے ہیں نا مجمع وہ عام بندے نا میں تشریح انجا کرام اس مجمع جو نبی دے اپنے بھی ہیں بیگانے بھی ہیں دوست بھی ہیں دشمن بھی ہیں یہ سر ہلاو تا کا مومن بھی ہیں منافق بھی ہیں میں تھا ہی تلگار دل بابا جی تلگار دل نکہ کا ہوت اے پچھلے دن اج میں پڑھتا کھلوتا ہوں 30 سے 70 تے میں پہنچے پچھے بیٹھے پیر سجاد شاہ شماری اللہ ترکھا سید ہے نا وہ پڑھ دی جاتے بابا نے میرا ہاتھ تھپا دلیا میں پریشان ہوں کہ بشید کو غلطی ہو گئی کوئی جملہ غلط آکھ بیٹھا میں کہ بابا جی خیر تو انہاں کہ یار سید ہو گئے کیڑا کنجوس ہے میں کہ بابا جی کیڑی کنجوس ہے کہ انہاں کہ بھئی اس مجمع نو اے بھی تے دس نا بھئی او سمجھ وچ نبی دے سورے بھی ہن اے
آدم بھائی او حد نگاہ تک جمے غفیر لوگ آدھا پیغمبر اسلام کام کیڑا کیتا امیر کائنات نو سجے پاس نال کھڑا کیتا پیشانی دے بھائی جان بوسا دیتا وعدے ہیک ہیک بندے دا نا چا چا کے فلاں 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 مخاطب کر کر کے ارشاد پہ فرمائے لوگو یاد رکھو میں محمد حق اور سچ بیان کر رہا ہوں جس علی نو پاس نال کھڑا کیتی کھلاں جس علی دی پیشانی جمدہ کھڑا حبو علی ان یومن خیر آمن عبادت سنتن اس علی دی ہیک دن دی محبت ہیک سال دی عبادت تو افضل ہے محبت ایک سال دی عبادت افضل اچھا سر ہلا کے نہیں زبان ہلا کے تائید کرنی بھائی نماز عبادت ہے بولو تو صحیح عبادت روزہ حج فروحات عبادت نہ چاچا فتوا نہیں لانا میں تو مسکین یا سیدہ میں تو پڑھ کے لگا مجھے بھائی پیچھے نہ کرے پیڑ مور چاہ کے فتوا چلا بھائی شفقت شاہ بات کر کے میں نے عزت بطول دی قسم نبیوں دے سلطان دے فرمان تو یہ بات ظاہر ہو رہی ہے جو نبی میں فرمائے فقط نماز روزے حج دی لینڈ چ نہ لگے رہے آئے میرے علی دی ایک دن دی محبت ایک سال دی نماز تو ہی افضل ہے اوئے ہوئے ایک سال دے روزے تو بھی افضل ہے ایک سال دی حج تو بھی افضل ہے بندے خوش ہو گئے کچھ حیران ہو گئے بھائی شہر شفقت شاہ نماز تو ہٹ کے اندر کھڑا ہے چاچا موقع تھوڑی توجہ ہے میرے پاس بس میں پڑھ لیا تو سن لیا میں پڑھ لیا میری حاضری ہو گئی سادات کہہ رہے سادات عزت بطول دی قسم میں نماز بھائی تو میرے پاس ویکھنا ہے میں نماز تو ہٹکے دا نہیں کھڑا نماز فرض ہے نماز واجب ہے جڑا بندہ شیعہ نو نماز پڑھنی چاہیے لیکن نماز چھوٹ نہیں ایک رعایت اللہ دیتی بھائی رعایت کیسی اللہ دے بندہ کھلو کے نہیں پڑھ سکتا پکائی تو ودو نہیں سیرا لینے بیٹھے بھائی کھلو کے نہیں پڑھ سکتا بے کے پڑھ بے کے نہیں پڑھ سکتا لیٹ کے پڑھ لیٹ کے نہیں پڑھ سکتا اشارہ تے کر پتہ نہیں کیڑا بندہ سر ہلے سی اور خدا دی قسم ہے جڑا بندہ ہن سر ہلے سی میں منبر چھوڑ کے توڑ لگاونے لڑنا نہیں دین جبر جو کوئی نہیں پوچھن دا حق ہے بھائی ناشتہ کر رہے ہیں یا بھوکا بیٹھے علی دا فضل سن دا رحمانہ تے میرا بندہ کھلو نہیں سکدا بہ جا بہ نہیں سکدا لیٹ جا لیٹ نہیں سکدا اشارہ تے کر میرا اللہ کمزور ہو گیا شوگر گھر کر گئی ہے بلڈ پریشر لو ہو گیا بیماری تیز ہو گئی ہے میرا اللہ کھلو نہیں سکدا بہ نہیں سکدا لیٹ نہیں سکدا اشارہ ہی نہیں کر سکدا کریم دی آواز نہیں میرا بندہ پھر بھی گھبرا میں نہیں پریشان نہ ہو میں دل وچ نیت اونچے کر قبولیت جانے میں عالمین طرف جانا پڑھ نماز پڑھ لیکن نماز ہو جس ویلا آتی علی شاہ جی روزہ ہو جس ویلا آتی علی حج ہو جس ویلا آتی علی تو زہران ہوں دے ویدے تو میں بات لمبی نہیں کرنی تو سا کریں دے پیو خدا دی کا سمجھ چھے میں امام تو بندے پوچھے مولا دنیا تے انسان دا بچہ کیڑے دے شیطان دا بچہ کیڑے معصوم فرمایا پوچھنا کہ چاہنے سمجھاونا موسا کا مولا پتنا ایک کرنا چاہنا بھی بندہ ہزار بیٹھے بندہ پانچ سو بیٹھے بندہ سو بیٹھے بندہ پنجاہ بیٹھے چاہتا تو میرے پاس دیکھنا ہے بندہ ہزار ہے پانچ سو ہے دو سو ہے سو ہے پنجاہ ہے تے میں پتہ کرنا انسان دا بچہ کیڑے شیطان دا بچہ کیڑے کیویں کراں جڑا معصوم جواب سنا وا چاہ مولا پتا کر انسان دا بچہ کیڑا شیطان دا کیویں کراں کوئی پیمانہ کوئی ترازو کوئی ترکڑی معصوم فرمایا وقت ضائع نہیں کرنا حسب تلاش نہیں کرنا نسب نہیں ڈھونڈنا اور آسان کرا چوکیدار کول ونجن دی لوڑ نہیں مولا پھر کیویں پتا کر انسان دا بچہ کیڑا شیطان دا بچہ کیڑا شاہ جی ہاتھ مو کے قران دی قسم چھویں امام فرمایا اس مجمع وچ کھلو ونج تے چا میرے دادی علی دا نام آئے ہائے ہائے آئے ہائے ہائے چاہ میرے دادی علی دا نا یہ چہرے تے مسکراہٹ آوے انسان دا بچے وٹ پوے سمجھے شیطان دا بچے
دی قسم ہے اج مٹی تے بہ کے دھیاں بہنا نال لے کے رون دے اسے گل نوں بیٹھے ہاں جس علی دی محبت دا اتنا سلا دکھ اسے گل دے بیدا محرم آئی ڈھل دی دی کے رہائی اسے علی دے پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی بسم اللہ اتنا ہی میں پڑھنا ہی جتنا میں پڑھ لے سونا رونے ہو سویر دی مجلس شروع ہے ہر ذاکر اپنا حصہ ملتا پہ ایک جملہ میں بھی پڑھنا ہے ممبر تے بیٹھا میرا دل آکھے میں سوچتا بیٹھا ہوں جو کہ پڑھا بیٹھے بیٹھے شاہ جی میرے ذہن خیال ہے ہو سکتے سویر تک سویر تک تو مجلس ہونی ہے نا رات گئے تک ہو سکتے جملہ میں صاحب کا کوئی نہ پڑھے میں شفقت شاہ ہوں نہ یتیم آدھی یتیمی پڑھ جنہ دیا بہن آئی دا لیٹنگ دا وے دیا رہی ہیں آسان کرا رکیا دی جوڑی مسلم دے یتیم تاریخ کا مطالعہ کرو نا سرکار مسلم دے جناب رکیے دے چھ بیٹے چھ جیل دے کم میں یہ جملہ میرا نہیں یہ محنت شادی میں چھوٹا جی ہوں تیسری چوتھی کلاس میں پڑھتا میں جملہ حال تک یاد ہے خدا دی قسم ہے بابا جی ساڈے کول 11 ذی الحج مجلس ہوندی ہے کروڑ کروڑ جنت ہوئے کاری جان محمد کمالی والے نو یہ 70 میں انہوں کی زبانی سنی آئی وہ فرمائیں دینا دے ہیں جو چھ پوتر جناب مسلم دے دو کربلا کٹھے دو دریا دی مڑ تے کٹھے بے ساختہ منہ جو ہے نکلی دا ذہن حاضر ہے انہاں فرمایا یہ دو پوتر شام غریباں دی رات ماں تو نکھڑے تے ماں ڈھڈھیاں دیاں لاہور تائیں آئی اے وات وی پوت مرحبا مرحبا اجرو کا مطلب بسم اللہ کراں انشاءاللہ بھلا ہونا یار کیا بات ہے بسم اللہ کراں ماں ڈھڈھیاں دیاں لاہور تائیں آئیے واضح پتر نہیں مل سکے اے جملہ بھی کاری صاحب دے بسم اللہ کہا جائے اے جملہ بھی کاری صاحب دے کاری صاحب پہ فرمائے دے شام میں غریب بات لے کے یعنی پتر دے نکھڑن تو لے کے شاہ جی موت دی ہچکی تک یعنی زندگی دی آخری سا تک غازی دی بین ستی نہیں دیوں میں جا گیا رات نو جا گیا جملہ تو سا جھانگل نہ سمجھے سو بات کون سمجھے سی چاچا میں عزت بطول دی قسم قاری صاحب کا فرمائے ساری زندگی کتنے تک زندہ رہی ہے حویلی دروازہ بھی بند نہیں کرن دیں دی کیوں ہو سکتے میرے پوتر آمین تے دروازہ بند ہوئے توڑا کوئی لوہے دا دل لے پورے پاکستان دا مجمع قاری صاحب پہ پڑھ دین ایک دن مدینے جی گھلی تیز ہوا تے دروازہ ہلیا تڑپ کے اٹھی غادی دی بھیڑ دروازے والے پاسے دوڑیے زمین تے جھڑیے چھوٹی جی دھی آواز ہتھ پا کے دی اما خیر تے دوڑ دی پئی ہیں ٹھڈا سا پر کہ جی دروازہ ہلے میں نے لگ دے تو اڑے بھراوا تے کوئی بھرا والا ہے آفرین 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 اجر و کمل اللہ اج بسم اللہ کرا ذہن میں لا میں تنوں کہ بیٹھ سناواں انہاں یتیماں دی یتیمی پڑھدا جنہاں دی بہن آئی دا لڈی اراوے دی رہیاں ہونے میرے بھرا دی داخلہ پڑھ دائی علی اکبر دی جان بہت سونی پڑھی اس مقام من دی جا ہائی ایویں چاچا لیکن پتہ نہیں مسلمان حسین نال دشمنی کیڑی آئی جو نہ وطن دے راہ دتے نہ اللہ دے گھر راہ دتے نے مکے حسین دے ڈیرے لگے ہوئے تے دھمی دی نماز پڑھ کے شاہ جی اکبر دا بابا چار پاسے ویکھ کے روندا بیٹھا کہیں لے مدینے دے پاسے کہیں لے اکبر دی جوانی دے پاسے کہیں لے اجڑی بہن دے خیمہ دے پاسے دوڑا کوئی لوہے دے دلے تے کہیں لے حسین شام والے پاسے موچے کریں دے تے ٹھڈا سا پر کہ دے شام نہ تو ہویا نہ میری زینب بازار اچ رلیا حسین نے نال تیاری کر دے ویا یا تیاری کر دے ویا بسم اللہ کرا روندا کہیں نہیں ٹھے مدنوں منو جناب فضا
خیمج دوڑ یلی دی مر وجی ماں میرا اوکھا بیٹھا رو نہیں کوئی ایڈا پیارا اس بھیڑ دے بھیرا دا چاچا رومن دا نام ہے نلین پامنی بھول گئی میرا دے سامنے کھلو دی شبیر کیوں رونے نانے دے مدینہ یاد آئی نہیں بھیڑ سغرا یاد آئی نہیں بھیڑ وقت کیوں رونے فرمایا علیا میرے نانے محمد نال میرا ایک بابا علی ہوندا ہی تے جنگ دا نقشہ بدل ویندا جڑا بندہ گزا کر محنت سوندا ہے تے میرے نال پویندے چار علی جو اکٹھے میدان کربلا پہنچ گئے جنگ دا نقشہ بدل ویسی بی بی علی حسین رو نہیں میں ہار دی بھائی وال میں تینوں سلا دسا لیکن اجڑی بہن نو پہلے اے تہاڈا سا علی ہے نہیں کیڑے کیڑے میرے امام دی وال دی پہلے علی محمد انفیا دوسرا علی مسلم بن عقیل تریجا علی عباس پیرا جنگ علی ہمارا ونجا جملہ میں نے پڑھا قرآن دی قسم میں کتاب وچ پڑھیا ترائے علیاں دے نہ چا کے حسین بہن والے پاسے کنڈ کر کے ٹر پے بی بی دی حسین ٹریا جوے نے چوتھا علی تے دس واپس ول کے بہن دے سر دے بوسہ دے کے آدن تیرے برکے دی قسم گھٹ میرا سجا دی کوئی نہیں میرا سجا دی اپنے زمانے دا علی بسم اللہ کرا بسم اللہ کرا ہزار بسم اللہ بابا گھاٹ میرا سجا دی نہیں بی بی دی پھر سلا سن اتھائی میں ویڑ کرنا پھر سلا مشورہ سن محمد رفیع نو مدینے بھیج مسلم بن عقیل نو کوفہ بھیج بی بی دی پیچھے بچوے سندو علی ایک دا زامن تو پے ون یا تھا کہ تہاڈی توجہ نہیں ایک دا زامن تو پے ون ایک دی زامن میں پونیا حسین تیرے بعد کہنا دا امام سجاد سجاد دا زامن تو پے ون عباس جانے تے میں زینب جانا چاچا بھیڑ دی صلاح اتنی حسین نو پسند آئیے میرے امام حکر ماری محمد رفیع جی سردار مدینے ٹر ون یہ حسین نے کہا نا مدینے ٹر ون بڑی لمبی بحث ڈیڑھ گھنٹے دے تھائی مضمون میں چھڑے دا پیا جلے مظلوم آکے نا مدینے ٹر ون سرکار حنفیہ مظلوم دے قدمت بہ گئے نا تے دو ہاتھ آقا حسین دے قدمت رکھ کے آدھے تیرا آقا مننا واجب ہے جو تو اولی الامر ہے لیکن نوکر ہو کے منت کرے نا جی میں مدینے بھیجے نے نا بس اتنی منت لا بہنا دے معاملہ دی مہار منچ دے نہیں سمجھ آئی گل دی نہیں سمجھ آئی بہنا دے معاملہ دی مہار منچ دے میں بہنا نو نا لا کے مدینے ٹر وینا تو جان تے کربلا جانے فرمایا جو کچھ میں جاننا تو نہیں جاندا رون دو جناب حنفی ٹریا پھر میرے امام گل ماری مسلم جی مولا تے کوفے بنے میں خدا دی قسم میں کوئی گل نہیں کیتی حسین دے وکیل چپ کر کے ٹر پے مسلم دی کنڈ تے حسین دی پئی نگاہ ٹھڈا صابر کے فرمے دین بلا او وی غریب دا اکھ منے حسین رنے تے مسلم پیچھے مولے غریب دا اکھ منے لیکن مسلم یاد رکھ کلا نہیں منجنا یہ گل تے میں تو سناونی ہے کلا نہیں منجنا جوڑی تیرے نال منجنے سردار حکم جی تعمیر کردہ مسلم اپنے خیمہ چاہے غالی دی بہن جلدی کر میں نے پوتر تیار کر دے اے جمال ماما دے بہنہ دے حصے تک خدا دی قسم میری سین پوتر نے سونا غسل دیوایا سونیا پوشاکا پوائیاں والنج کنگی دین دی بیٹھیے تے غالی دی بہن کو خیال ہے آج سردار جدہ دی تیرے گھر آئیاں منگیا کچھ نہیں آج منگا میں نے خالی تنا مڑے سے فرمین دن مانگ بی بی آدھی زار دولت نہیں مانگ دی اتنی منت لا ہی کواری غریب بن کے مٹی تے بو مسلم مٹی تے بیٹھے حکم کر غازی دی بہن ٹھڈا صابر قاضی ایک وصیت کرنی ہے اے 7 سال دے اے 5 سال دے دسنا ایو کوچا نے 7 سال دے چولا آپ پائی لین دے لہائی لین دے میں حسین دی ماما دی قسم جڑا 5 سال دے نہ پا سکدے نہ لہا سکدے میرے پوتراں دی پارا تو بھی سلام کا ستتے ہی دے کتاباں چاہتے لکھے پہ ستتری بھی دے یہ لٹورے نا نا بابے دے نال دے دھیاں در دیا گئے بابا منہ تلا ایک واری والا لیا رو سارے چمن دے وادا کنا حد چمن دے وادا کنا سینہ چمن دے تھاک گئے ہو جھنگا لے ہو جناب مسلم دی ایک بیٹی جنہ نا ہے جناب حمیدہ خاتون یہ دروازے خیمت جھن کے دی بابا دھی ہو کے منت کر دیا اللہ دنا ایک واری والا لیا او جا چمن دے جتھے حرامی دی ضرب لگنی دی مرحبا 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 آفرین آپ تھکڑا نہیں نیاز حسین میں بیٹھ دے قریب آ گیا او جا چمڑ دے جتھے حرام زادے دی ضرب لگنی نے آخری سلام کر کے ٹر گئے کوفے آئے بابا جی پتراں دے ویدھے بابا کس گیا
میں پڑھ چھوڑیا تو سائے کر چھوڑے میں کہ پتران دے وید بابا کس گیا دوہیں بیرا رل گئے زندان ہی دوہیں بیرا فخر شاہ جی کہہ دے مشکور دروگا رے وید کر دے عید دی رات آئیے آدھے میں 360 قیدی نو کھانا دیتا تے میں نو مسلم دی جوڑی بھول گئی آدھے میں بستر دے ون کے لیٹا جو آرام کرا مشکور آدھے حالے میں لیٹ دے ودوں جو میرے گھر دے سیر جوین آئے واہ غربتا ہائے غریبی مشکور آدھے میں تڑپ کے اٹھا ڈٹھے تے ایک بی بی ہے یعنی دو ہاتھ پاس تے سیاہ پٹی بدی ہوئے آدھے میں پوچھے بی بی کون ہے بی بی آدھے سنیان جیندہ کلمہ پڑھ دے نا اسے محمد دی تھی ہاں بی بی حکم کرو بی بی آدھے ہر کے دن کھانا دیتے ہی میری جوڑی بول گئی آدھے میں کھانا جی بس وین بھائی آدھے میں کھانا چاہے پانی چاہے اس زندان دا در کھولے جسے جوٹا کہہ دائی آدھے میں بلا تشبیہ انج کھانا رکھا سید بسم اللہ کھانا کھا نمانیاں نگائی بے کے دن صاف کر جنہ دے پردے سے چھوٹے بھیرا مروے دن وڈیا نو کھانا یادو دن آدھے میں اس زندان دا در کھولا جسے چھوٹا کہہ دائی آکھا جملہ مشکور آدھے میں ڈٹھے نا تو چھوٹا سید مٹی تے لیٹوئے اس انداز نال دوئے ہاتھ رکھ سارے تلن اکھاں باندن آدھے معصوم لب حل دین آواز نہیں نکل دی مشکور آدھے میں دوڑیا ہاتھ لے تا تیز بخار آدھے میں کان لاما سونا دا سی یاد ہے کہ پہ جی مشکور آدھے میں کان لے نا تے نہ پانی منگ دائی نہ کھانا ایو کوئی پہ دی اممہ جنو ذات دا سینیا او تماچے بھائی صدقے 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 بسم اللہ بابا جنو ذات دا سینیا او تماچے پرندے مشکور ہاتھ بجے سید اجازت دے میں کو حکیم لیا نا تیرے بھرا دا علاج کرے نا چاچا سید چھٹا صابر کہہ دے حکیم اکمول میرے بھرا دا علاج نہیں مدد ہو گئی ماں تو نکھڑے ہاں بہنا تو بچھڑے ہاں یہ پردے تا گھر لگون زوجن انہا اللہ دین انہا اللہ تیری زوجہ زندان جبے کے میرے بھرا دا ساری جھولی جپاوے تیری اندھی امیر کر کے سجن میرے بھرا دا تک روٹوے سی چاچا مشکور گھر گیا زوجہ دے دھین انہا اللہ یا ہون حالت کری نقشہ جمام حسین دے ناتے مشکور دی زوجہ باندھی باندھی مٹی تے بے گئی چھوٹے سید دے ساری جھولی جپایا مشکور دیاں دوئے دھیاں دیوار نہ لگ کے کھلو گئیاں ہون حسین دے ناتے بکھے میرے پاسے جھک دی مشکور دی زوجہ چھوٹے سید دی پیش تقدیر دشمن دے گھر لے قدیمی ازادار و ہر ذاکر عالم دوسرن دے وارس دی جو جا ساداتی کنیز آئی اتلے مکان دے دو بستر بنائے سونا کھانا کھوائے خدا دی قسم ہے جے دکھے ویڑ کی تینے روان دی آواز حارس دے کنے دی آئی ہے عورت نو آدھے کہیں دے بال انڈیڑے رون دینا عورت آدھے کہیں ہم سائے دے بال اسے نہ دے نہیں نہیں میں نو اتلے مکان تو آواز کو یہاں دی چابی دے مطا رکیہ دی جوڑی ہوئے جیڑا بندہ دے میں سویر دایا حالے تائی نہ میرے موں جو ہائے نکلیے نہ ہن جائیے ممبر دی قسم عورت چابی نہیں دیتی علامہ مجلسی جیسا محقق عالم بہار شاہ جی لے کے حرام زادے پتھر چاہے
پتھر دے نال تالا تروڑے دروازہ کھولے میں کیویں لکاں جلے دروازہ کھلے اندر بالکل اندھارا اس انداز نال حرامی ہتھ بد مرن دی او جنگلیا مینو اللہ دی قسم ہے اس حرامی دی ہتھ چھوٹے برا دیا زلفا جائے وعد دعا تھ وڈے دیا زلفا ج پایا اس تلیاں پٹی وڑ لگ گئی ہیں چھوٹے چھوٹے ہتھ بن کے دل سنیا نسا غازی دے بھڑے دے انج نہیں تھک گئے ہو تھک گئے ہو سانو سنیا نسا علما والے عباس دے بھڑے دیا جیڑا بندہ بے حسین دے نات میرے پاسے بے ایک مطلب تیرے پاسے نال شام دا قیدی بیٹھو ہے مومن تا ہاں دے راسن آن دے جمو کان دے ون واسطے پہر ممبر دی قسم بابا نزاکت شاہدی دعا پھر آمانو حرام زادے انجے چاہے انجے چاہ کے ہک پوڑی لتھ ہے دو جی پوڑی لتھ ہے اکبر دی جوانی دی قسم ہے تری جی پوڑی دی آئے حرامی پیار دی حد چھوڑے دوئے بھرا موں دے بھار زمین دے بھانج جھڑے لے چھوٹے دی آواز پیا دی آئی ویدن کوئی پٹی آئی تا دے میڈی پیشانی پھاٹ گئی ہے نہیں آدھا ماتم بسم اللہ کرا میں تا بسم اللہ کرا حوصلہ بابا حوصلہ نال ہی کمینڈنگ بسم اللہ کرا انشاءاللہ دھیاں دے پڑھ دیو نہیں اگر اجازت جو ایک جملہ پڑھا جا یہ چاچا میں تا بسم اللہ کرا دعا پھر آمان انچائے اس ہاتھ چھوڑے سے پورے پاکستان دا مجمع ہے اگر کوئی میاں علی دے بندہ بیٹھے تے شکر شاہ جی منبر تے گواہی منگ دے فخر شاہ جی سن 2000 دا آئی گلن خیل میاں والی آئی بابا ریاض شاہ رتوال علی تے میں اکٹھا محرم پہ پڑھ دیا سے 6 محرم آئی میں نہ یتیمہ دی یتیمی کھڑا پڑھ دا ہم یہ لے میں اے جملہ پڑھیا جو حرام لادے پیار دیا چھوڑے نا بابا ریاض شاہ بابا جی میرے نال کھڑا ہوگی ہے میں نوہ دے شکر شاہ رویت پردہ نہ پا میں آکھے بابا جی کی میں پڑھا ریاض شاہ پہ فرمے دی آئے صرف حرام زادے ہاتھ نہیں چھوڑے اس حرام زادے مسلم دے چھوٹے پتر نو جان کے دیوار نال مارے آدائی ہن ساڈ مام غالی نو سید آدائی مام جلدی آ بڑھے جے یتیم کر لے ماتم اللہ مان بسم اللہ کرا میں تو بسم اللہ کرا حوصلہ بابا حوصلے نال حسین دے ناتے بڑے حوصلے نال ماما تے بہنا میرے سامنے بیٹھی ہو سیدہ کسے دا بھرا کسے دا پوترا کہیں دی جھولی 4 یا 5 سال دے بچے جھولی چ نہ لٹاوے مٹی تے لٹاوے ہو سکدے کہیں دے پاسے نال غازی دی بہن آئی بیٹھی ہوئے ساری رات چاچا سکون نال بدل تھمی دے ٹائم آ دے آؤ تو انہوں دریا دی سیر کراو رون دے دے سے گلو دے حرام زادہ گھوڑے دے آئی رکیہ دے لال نال نال دوڑ دے آ دے چوٹیاں ہوائے چڑ دیا دے را دے نا نا ساڑی غریبی ویٹ نا نا سا بڑے غریب ہو گئے دریا دے کنارہ آیا دے جلدی کرو چولے لہاؤ آپ تجربہ چکریا ہے جنہ دے پائیں 6 سال دے پوتروں میں پوتروں آکھے بچڑا چولا لہا بچہ چولا نہیں لہا سکتا چاچا رسم زمانے بچہ ادائیں ویدے جی دے ماں بیٹھی ہوں دی ادائیں ویدے جی دے بھینہ بیٹھی ہوں دی جنہ دی ماں بھی دور ہے بھینہ بھی دکشہ جمع ہے ماں بھی دور ہے بھینہ بھی دور ہے حرام زادہ تماشا مار گیا دے میں جو پیانا چولا لہا قیامت مندر آئی چولیاں دا نام آئے چھوٹا وڈے دو ویدائی وڈا چھوٹے دو ویدائی اللہ جانے وڈے بھرانو کیڑا خیال آئے چھوٹا دے دشمن دے سامنے کیڑی گل یاد آئی آئی اس ویلے وڈا بھران چھوٹے دے گل بہما پا کے رون دے دے اچھا وین کر کے آد آئے آج یاد پیان دے او جدہ ٹر دے ویلے ماں پیاری کریں سوہانج سکدی میڈیا والا دے جدہ کنگیاں دے دی رہیے کئی وار پوا کے آئیو چولا میں نو کئی وار لہن دی رہیے رو کیا دی آئی انج بٹن کھلی دین اتنا تا اے حالت جانگا لے کرو سوال حسین دی کیڑی حالت آئی دمی دا ٹائم آئی جلے مسلم دیا دھی آئی ان ماما عید مبارک
شبیر دی آواز پہ آدھی چادر لے دے دور لے دے نہیں نہیں ماما اللہ دن آئی سانو بھرا ملا ممبر دی قسم چاچا جلے بھینا رٹھے تو دوئے بھرا قاتل دی اگو ہاتھ بدی کھڑے آئین رو رو کے پہ آدھن ہیا کر ساڑیاں بھینا نو عید منا من دے جیڑا بند حال نہیں رو سکے ماں دے کول آئین ماں جلدی آ ماما بچڑے ملیں دے ہن میں کیں لکاما ممبر دی قسم جلے ماں رٹھے بڑا کٹھا پیا آئی لاش زمین تے تڑپدی پئی آئی چھوٹا چکر ودا لیندا آئی رو رو کے ودا دائی نیت مان کریں دی آوے اما تے ساڑے سامنے پے کے گھر دا دی آوے میڈے ویری عباس ذاکرین نظام دے گل تماس ہے کہ جلسے مجلس سے تھوڑا ٹائم دا خاص خیال رکھن ملک پاکستان دے نامور ذاکرین نظام تشریف لے آسن انشاءاللہ پڑھسن ہن جناب دے سامنے ذاکر آل با مداح آل محمد ملک پاکستان دے مایہ ناز شخصیت بحر المصائب مصور غم بارانے مصائب غم کے بحر بے کراں عزت ماب قبلہ بابا سید احتشام بادشاہ بخاری جنگ انہوں نے بعد ملک پاکستان دے مایہ